الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون قال رسول الله صلى الله عليه وسلم من ترك الصلاة متعمدا فقد کفر جو گئی زندگی دلا دے تیری نعت سنے دیا نب جاوے جو بچ گئی زندگی دلا دے تیری نعت سنے دیا نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے جو بچ گئی زندگی دلا دے تیری نعت سنے دیا نب جاوے کیا صدیق نگار ہوئے کیا صدیق نگار ہوئے
ایک میں ہواں دوجا یار ہووے ایک میں ہواں دوجا یار ہووے سب ڈنگ مارے باویں لکھ واری ڈنگ یار جلے دیاں نبھ جاوے جو بچ گئی زندگی دلاں دے تیری نعت سنے دیاں نبھ جاوے کیا جبرائیل نے سونے نو اس سونے تے من مونے نو اکو ذکر ہے عربی چن مایا تیرے پیر جمے دیاں نبھ جاوے جو بچ گئی زندگی دلاں تے تیری نعت سنے دیاں نبھ جاوے تیرے گھر وچ زہرا رانیاں تیرے گھر وچ زہرا رانیاں میں فضائے ہو چانیاں میری گودی وچ حسن حسین ہون تیرے لال کھڑے دیاں نبھ جاوے جو بچ گئی زندگی دلاں دے تیری نعت سنے دیاں نبھ جاوے اللہ تبارک و تعالی دی مختصر حمد و ثنا درود و سلام آقا دو جہان امام الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پوری دنیا دے قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت واسطے محترم پیارے بھائیوں دوستوں بزرگوں پردہ نشین میری اسلامی روحانی ماں بہنوں اللہ تبارک و تعالی دا نہایت ہی فضل و کرم ہے احسان ہے کہ جس اللہ وحدہ لا شریک نے منو اور تسانو اج دے اس گئے گزرے دور دے اندر اپنے کر دے اندر آکے مل بیٹھ کے جمعۃ المبارک ادا کرن دی توفیق عطا فرمائیے اللہ کے دعا ہے اللہ میرا جمعۃ المبارک پڑھانا تساں احباب دا پڑھنا اللہ اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے مولا قبول و منظور فرما کے ساڑھے سبنا واسطے اللہ ذریعہ نجات بنائے محترم پیارے بھائیوں دوستوں بزرگوں تھوڑے سامنے قرآن مجید فرقان حمیدہ پارہ نمبر 18 اس دیاں دو آیات تلاوت فرمائیں جس دے اندر اللہ پاک اس بات دا اعلان فرما رہے ہیں قد افلح المؤمنون تحقیق او مومن کامیاب ہو گئے اللہ او کیڑے مومن کامیاب ہو گئے جنہاں نو تو جہنم تو بچا کے جنت دا وارث بنائے اللہ او کیڑے لوگ نے اللہ پاک فرماندے نے الذین ہم فی صلاتہم خاشعون جڑے دنیا تے رہ کے نمازاں نو چنگے طریقے دے نال پڑھ دے نمازاں نو ٹائم دے نال احسن طریقے دے نال خشوع اور خضوع دے نال نماز پڑھ دے نے انہاں لوگاں نو اللہ پاک نے کامیاب بھی کر دیتے جہنم تو بچا کے جنت دا وارث بھی بنا چھڑے اور آقا علیہ السلام دا فرمان عالی دی شان ہے من ترک الصلاة متعمدا فقد کفر جس بندے نے
نماز نو چھوڑ دیتا ہے، اس بندے نے نماز نو نہیں چھوڑیا بلکہ اس بندے نے کفر کیتا ہے۔ حضرات اج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع ہے نماز دی اہمیت اور نماز نو چھوڑن والے دا انجام۔ اللہ سانو ساریاں نو 5 وقت دا پکا اور سچا نمازی بنائے۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، قیامت والے دن سب تو پہلا اگر کسی چیز دا سوال ہونا ہے تے وہ ہے نماز۔ اگر نماز دے اندروں کامیاب ہو جاواں گے، نمازاں پڑھیاں ہون گیاں، اللہ پاک دے سامنے رکوع سجود قیام کیتے ہون گے، اللہ پاک ساڑھے سارے اعمال قبول فرما کے سانو جنت دا سرٹیفکیٹ عطا فرما دیں گے۔ اگر نمازاں دے اندروں فیل ہو گئے، نمازاں نہ پڑھیاں ہون گیاں، رب کعبہ دی قسم ہے تواڈیاں جتنیاں بھی ہور نیکیاں نے، تسی صدقے دیتے نے، زکاتاں دیتیاں نے، حج کیتے، روزے رکھے، کل قیامت والے دن انہاں دا مل ایک مکھی دے سر دے برابر بھی نہیں پے۔ گل کرن دا مقصد ہے کل قیامت والے دن نماز دے بارے سب تو پہلے سوال ہونا جی۔ اور قرآن پاک دا ایک اور مقام ہے جس دے اندر اللہ پاک فرما رہے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ جدوں اللہ پاک حساب و کتاب ہو جائے گا، جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر، اور جڑے جہنم دے اندر نے اور جنت دے اندر نے، جنتی دے ایشا کرنے ہونگے، دل دے اندر خیال آئے گا اللہ او دنیا تے جڑا میرا ویر سی، اللہ دنیا تے میرا والد ہے، دنیا تے میرا دوست، دنیا تے میرا رشتہ دار، اللہ فلاں بندہ جن دے نال میں پیار کردا سا، اللہ مینوں جنت دے اندر نظر نہیں آ رہا۔ اللہ پاک فرمان کے جنتیا پریشان نہ ہو، وہ بھی تینوں دکھا دینا وا۔ اللہ پاک فرمان کے جنت جو نکل کے جاتی مارتا سی جہنم دے اندر، استغفر اللہ۔ اے جنتی جدو جنت جو نکل کے تے جہنم دے اندر جاتی پان کے، اے جہنمی جہنم دے اندر جان رہے ہونگے، سار رہے ہونگے، ادو پھر اے جنتی سوال کرے گا، جنتی جڑا سوال کرے گا فی جنات یتساءلون عن المجرمین، مجرمہ دے کولو پوچھے گا، جہنمیاں دے کولو پوچھے گا قالوا لم نک من المصلین، ایک کیڑی چیز ہے جنہیں تانوں جہنم تے جان تے مجبور کر دیتا ہے؟ اسی جنت دی اندر، تسی جہنم دی اندر، گل کی ہے؟ اے جہنمی ایک کوئی جواب دینگے قالوا لم نک من المصلین، تسی نماز واسطے کہندے سو اسی نماز نہیں سا پڑھتے، تسی نماز واسطے بلاؤندے سی اسی بہانے کریا کرتے سا، یار کل نو شروع کر لوانگے، ساڑھے کپڑے نپاک نے، یارے نماز پڑھنا تے مولویاں دا کام میں، یا پھر کہہ دیں گے ساڑھی زندگی بڑی ہے جو لمبی ہے، اجے بڑھاپے دی اندر پہنچا گے تے پھر نمازاں پڑھ لوانگے۔ رب کعبہ دی قسم ہے
کوئی کسے نو نہیں جے پتا کتھے زندگی دی شام ہو جانی ہے نمازی بن جائیے آؤ اللہ پاک دے در تے آ جاؤ اللہ پاک دے در تے آگے جھک جاؤ اللہ پاک نو منا لو اور رب دا قرآن سنو سونے مصطفیٰ دا فرمان سنو تے ایمان تازہ فرماؤ توجہ فرمایا جے میرے آن تو سمدے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے اپنا قرآن نازل فرمائے مولا فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون حضرات اللہ پاک فرما رہے نے او مومن کامیاب ہو گئے مومن جنتا دے وارث بن گئے جہنم تو بچ گئے جنت دے ٹکٹاں مل گئی ہیں او کیڑے مومن نے حضرات جڑے دنیا تے رہ کے نماز خشوع اور خضوع دے نال پڑھ دے نے چنگے طریقے دے نال نمازاں نو پڑھ دے نے ٹائم دے نال نمازاں نو پڑھ دے نے سبحان اللہ حضرات و نبی پاک علیہ السلام دا فرمان سنو تے ایمان تازہ فرما لو میرے اور دوسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات جدوں بھی میرے نبی پاک دا نام آئے محبت دے نال پیار دے نال میرے آقا علیہ السلام دے درود پڑھیا کرو درود پڑھا کے فائدہ کی ہوئے گا حضرات اللہ پاک جنت دے اندر درجات بلند فرما دیں گے اللہ پاک نیکیاں عطا فرما دیں گے گناہاں نو مٹا دیں گے اللہ پاک آسمانہ تو 10 رحمتاں دا نزول فرما دیں گے سبحان اللہ میرے نبی پاک علیہ السلام دا نام ہی بڑا پیارا ہے نام ہی بڑا چنگا ہے پھر میں کیوں نہ شروع دی اندر تیرا ایمان تازہ کردا جاواں میرے نبی پاک علیہ السلام دا نام آئے تے پھر میں کیوں نہ پیار اور محبت دے نال کہندا جاواں او دل جان جندے نا لونائے اوندا نام محمد سونائے دل جان جندے نا لونائے اوندا نام محمد سونائے اوندا نام محمد سونائے چن کے انج رکھیا رب نے نا چن کے پیا کم دا برا کبھی نہ سن کے پیا کم دا برا کبھی نہ سن کے انہاں ورگا بلا کوئی ہونا ہے جندہ نام محمد سونائے حضرات توجہ کمال دا جملہ اللہ دی قسم ہے او دن حشر نلو کی رل ویسر او دن حشر نلو کی رل ویسر نبی امتانو اوتھے بل ویسر نبی امتانو اوتھے بل ویسر جنہیں ساڑے کم اوتھے آنائے اندہ نام محمد سونائے اندہ نام محمد
سونا ہے اج لوگ کہتے نے اہل حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان نہیں بیان کردے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مقام نہیں بیان کردے رب کعبہ دی قسم اہل حدیث دے طالب علم دے کولو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان سن اللہ اکبر کبیرہ او کی پیسے پہ کر دیو شان دے کی پیسے پہ کر دیو شان دے رب صدیہ خود اسمان دے او رب صدیہ خود اسمان دے جو بنے جڑا پھل کند بنیا پرونا ہے اوندا نام محمد سونا ہے دل جان جی دینا لونا ہے اوندا نام محمد سونا ہے میرے دوستاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرات توجہ میری طرف کرے آجے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مسجد دی طرف آندا ہے مسجد دی اندر آندا ہے نماز دی وجہ تو مسجد دی اندر بیٹھ کے وضو کردا ہے اپنے ہر اذان نو 3 دفعہ دھوندا ہے اللہ اکبر کبیرہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے ہر اذان نو 1 دفعہ بھی دھویا جا سکتا ہے 2 دفعہ بھی دھویا جا سکتا ہے لیکن افضل عمل 3 دفعہ اپنے ہر اذان نو جڑا بندہ دھوندا ہے اچھی طرح وضو کرتا ہے نماز دی وجہ تو حضرات جدوں نماز دا اے وضو کر لیندا ہے تے اٹھ پیندا ہے تے پھر دعا پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ حضرات میرے مرشد پاک نے فرمایا ہے جڑا بندہ اے وظیفہ پڑھ لیتا ہے اللہ پاک آسمانہ تے پہ کے اتنے راضی ہوندے نے اتنے خوش ہوندے نے اللہ پاک اس بندے واسطے جنت دے 8 دروازے ہی کھول چھڑدے نے سبحان اللہ حضرات آ جائیے نمازی بن جائیے نماز پڑھو گے اللہ پاک آسمانہ تے بے کے راضی ہو جائے گا حضرات اور مسلم شریف دی روایت توجہ میری طرف کرے اجے میرے اور دوسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات حضرت ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابہ اگر کسی بندے دے گھر دے سامنے ہو نہر گزر رہی ہوئے او میرے صحابہ اگر وہ بندہ 5 ٹائم اس دی اندر غسل کرے اس دی اندر نہانا شروع کر دے او میرے صحابہ دسو نا اس بندے دے جسم دی اتے کسے قسم دی میر روے گی کسے قسم دی غلاظت روے گی اللہ اکبر کبیرہ صحابہ اکرام فرماندے نے سونیا اندے جسم دے کسے قسم دی میر نہیں رہ سکتی سونے اندہ جسم پاک اور صاف ہو جائے گا آمینہ دلال فرماندے نے جڑا بندہ 5 وقت وضو کرتا ہے اچھی طرح وضو کرتا ہے نماز دی وجہ تو وضو کرتا ہے تے نماز پڑھ دے اللہ پاک اس طرح اس بندے دے جسم دے سارے گناہاں نو معاف کر چھڑ دینے سبحان اللہ حضرات نمازی بن جائیے نماز پڑھو گے اللہ پاک اجر کی عطا کرے گا اللہ پاک کل قیامت والے دن جنت عطا فرمائے گا سبحان اللہ حضرات میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بڑا پیارا فرمان توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولے کون والا آئے آگے کہندا سونیا میں
بوبا مینوں مسلمان کر دیو، سونیا میں بوبا مسلمان کر دیو، کلمہ پڑھا دیو، اللہ اکبر کبیرہ۔ اور نال کہندا ہے سونیا مینوں کوئی وصیت ہی فرما دیو، مینوں کوئی چنگی بات ہی سمجھا دیو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے جان نثار صحابی، او میرے دیوانیاں پروانیاں سن لے، دنیا تے رہ کے شرک کرنا، دنیا تے رہ کے شرک نہیں ہو کرنا، اللہ اکبر کبیرہ۔ تے دوسری وصیت میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائی، او میرے پروانیاں یاد رکھ لے، دنیا تے رہ کے فرض نماز نو چھوڑنا، فرض نماز نو نہیں چھوڑنا، اللہ اکبر کبیرہ۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وصیت فرما دی تھی دنیا تے رہ کے شرک بھی نہیں کرنا، تے دنیا تے رہ کے نماز نو ضائع، دنیا تے رہ کے نماز نو ضائع نہیں کرنا، اللہ اکبر کبیرہ۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر کبیرہ۔ حضرات اس روایت راوی بھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، ایک میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پروانہ دیوانہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے، آ کے کہندا سونیا میرے کولوں گناہ ہو گیا ہے، سونیا محبوبہ میرے کولوں غلطی ہو گئی ہے، سونیا محبوبہ میں اللہ پاک نو ناراض کر بیٹھا وا، سونیا محبوبہ میرے تے حد قائم کیتی جائے، سونیا محبوبہ میرے تے حد قائم کیتی جائے، سونیا محبوبہ مینوں غلطی دی سزا دیتی جائے۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے گل نو سنی ہے تے نماز دا ٹائم ہو گیا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھے نے تے مصلی رسول دے آ گئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھنی شروع کر دی ہے۔ حضرات جدوں سلام پھیریے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ پھر آ گیا ہے، آگے کہندا سونیا میں پہلے بھی کہہ چکیا وا، میرے کولوں غلطی ہو گئی ہے، میرے کولوں گناہ ہو گیا ہے، سونیا محبوبہ مینوں غلطی دی سزا دیتی جائے، سونیا محبوبہ مینوں گناہ دی حد میرے تے قائم کیتی جائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابی کیا تو میرے پیچھے نماز نہیں پڑھی؟ کہندا سونیا نماز تا میں پڑھی ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابی تو میرے پیچھے نماز پڑھی ہے، اس نماز پڑھن دی وجہ تو اللہ پاک نے تیرے اس گناہ نو معاف کر چھڑیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام رحمت بن کے آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام لوگاں واسطے رحمت بن کے آئے، اللہ اکبر کبیرہ۔ پھر میں کیوں نہ پیار اور محبت نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر تیرا ایمان تازہ کرتا جاواں، اللہ اکبر کبیرہ۔ او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچام محمد دا، او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا۔ او سنگ دل بھی کو لجیا جاندے، سنگ دل بھی کو لجیا جاندے، مکھ تک لیندے دل دے باندے، مکھ تک لیندے دل دے باندے، کافر بھی رات نو لک لک کے، مشرک بھی رات نو چھپ چھپ کے آ سنن قرآن
محمد دا او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اونوں مالو زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھل ویندے زر مال تے شایاں بھل ویندے جو بندا غلام محمد دا او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا حضرات توجہ فرمایا جے صدیق اکبر دی گل آ گئی گارے یار دی گل آ گئی حضرات بڑا پیارا جملہ کمال دا جملہ محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وارک تن دیاں لیرانوں وارک تن دیاں لیرانوں کیتا خوب اکرام محمد دا او سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا میرے آدوسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات اس حدیث دا دوسرا حصہ حضرات میرے نبی پاک علیہ السلام دا جانثار میرے آقا علیہ السلام نے فرمایا ہے تو نماز پڑھ لیے اللہ پاک نے تیرے گناہ نو معاف فرما دیتا ہے اے نوجوان کہندا نہیں سونیا مینوں میرے گناہ دی سزا ملنی چاہیے سونیا میں بوبا میں گناہ کر بیٹھا ہاں حضرات نبی پاک علیہ السلام دے اے صحابہ اکرام نے نا گناہ کر لیتے نے تے اللہ پاک دا ڈر دل دی اندر آ جاندا ہے حضرات اج اپنے دلاں دی اندر جھانک کے ویکھو نا اسی گناہ وی کیتی جانے ہاں لیکن اللہ پاک دا ڈر ساڈے دل دی اندر نہیں پیدا ہو رہا حضرات یتیماں تے ظلم بھی کر رہے ہاں لیکن اللہ پاک دا ڈر ساڈے دلاں دے اندر نہیں آ رہا حضرات میں تے انج کیا کرنا وا اللہ پاک نو ناراض بھی کیتی جاتے ہو صحابہ اکرام ویکھو نا گناہ ہو گئے تے رات دیاں نینداں بھی بھول چکے نے اج اسی گناہ بھی کیتی جانے ہاں تے سانو نینداں بھی سکون دیاں آ رہیاں نے اسی انجی زندگی گزاری جانے ہاں کدی اسی دنیا تے گناہ کیتے کوئی نہیں حضرات اللہ پاک دی لاٹھی بڑی بے آواز ہے آجو اللہ پاک دے در تے آ جاؤ اگر گناہ کر لیا جے ایک ذات دے در تے آ جاؤ اللہ دی قسم ہے توبہ کرنا تیرا کام ہے اللہ پاک تیرے سارے گناہوں نو معاف فرما دین گے حضرات نبی پاک دا صحابی کہندا ہے سونیا میں بوبا مینوں اس گناہ دی سزا ہی دتی جائے اللہ اکبر کبیرہ اللہ پاک سارا ماجرا ویکھی جا رہے نے حضرات اللہ پاک نے آسماناں تو اپنا جبرائیل علیہ السلام نو بھیج دیتا ہے فرماندے نے او پیارے جبرائیل دنیا تے جلدی چلے جاؤ میرا ایک بندہ ہے اوندے کولوں گناہ ہو گئے تے بڑا پریشان ہے میرا بندہ بڑا پریشان ہے نبی پاک علیہ السلام دے سینے پاک تے قرآن نازل فرما دیتا ہے اللہ پاک فرماندے نے ان الحسنات یذہبن السیئات ان الحسنات یذہبن السیئات اللہ پاک نے آسمانہ تو آرڈر فرما دیتا ہے سونے ہمیں پوپا اس نوجوان نو دس دیو جڑا بندہ نیکی کر دے اللہ پاک نیکی کرن دی وجہ تو بندے دے گناہاں نو معاف فرما چھڑ دینے اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا ہے سونیا اس نوجوان نو کہہ دیو گناہ کیتے نیکی کر لئیے
نیکی دی وجہ تو ان دے گناہاں نو بہا دیتا ہے. یہ نوجوان کہندا سونیا اے جڑا حکم اللہ پاک نے آسمانہ تو نازل فرمایا ہے ایک کلے میرے واسطے وے کہ تمام امت واسطے وے. سبحان اللہ. تے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابی اے حکم کلے تیرے واسطے نہیں اے میری تمام امت دے لوگاں واسطے وے. اگر گناہ کرنگے نیکی کرنگے اللہ پاک نیکی دی وجہ تو اس دے گناہ نو بہا چھڑن گے. اللہ پاک دے رحمتی اسی گناہگار اللہ پاک دے دربار دے نہیں آ رہے. حضرات آ جائیے اللہ پاک دے دربار دے معافی مانگ لیجئے اور نمازی بن جائیے. اللہ پاک سانو سارے انو نمازی بنائے. اور رب دا قرآن سنو سونے مصطفیٰ دا فرمان سنو ایمان تازہ فرما لو میرے ہوں تو سندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا. مولا فرمان دے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. حضرات مسلم شریف تے ترمذی شریف دی روایت آؤں توجہ فرمان دے جایا جے. حضرت ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. اس روایت راوی نے حضرت ابو ہریرہ فرمان دے نے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ فجر دی نماز پڑھ لیندہ ہے فجر دی نماز پڑھ لیندہ ہے تے سجدوں زور دی نماز پڑھتا ہے اس درمیان دی اندر جتنا وقفہ ہے جتنا فاصلہ ہے اگر بندہ کوئی چھوٹے گناہ کر لیندہ ہے صغیرہ گناہ کر لیندہ ہے اللہ پاک نماز پڑھن دی وجہ تو اس بندے دے گناہ نو معاف فرما دیندے نے. اگر زور تو بعد سردی نماز پڑھتا ہے اس دے درمیانی حصے دے اندر اگر بندے دے کلو گناہ ہو جائے اللہ پاک گناہ معاف فرما دیندے نے. اثر تو مغرب تک مغرب تو عشاء دی نماز دے درمیان تک عشاء دی فجر دی نماز دے درمیان تک. اور میرے آقا علیہ السلام فرماندے نے اے بندہ ایک جمعہ پڑھ لیندہ ہے دوسرے جمعہ اگر دوسرا جمعہ بھی ادا کرتا ہے اس دے درمیانی حصے دے اندر اگر کوئی بندہ گناہ کرتا ہے اللہ پاک گناہوں نو معاف فرما دیندے نے. پھر میرے آقا علیہ السلام بولے میرے نبی پاک نے موتی رولے میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ ایک رمضان دے روزے رکھ لیندہ ہے تے دوسرے رمضان دے روزے رکھ دے اس پورے وقفے دی اندر سال دی اندر اللہ پاک اس بندے دے صغیرے گناہاں نو معاف فرما چھڑ دینے. اگر شرط ایک کی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا او بندے دی شرط دے وے کہ او بندہ وڈے گناہاں تو بچ جائے. اے جڑے کبیرے گناہ نے شرک کرنا شراب پینا اے جڑے بڑے گناہ نے ان دے کولوں بندہ بچ جائے تے نیکی کرن دی وجہ تو اللہ پاک نیکے گناہ ویسے ہی معاف فرما دیندے نے. تے اللہ پاک غفور الرحیم نے اللہ پاک معافیاں دین والے نے. اللہ اکبر کبیرہ. میرے اور دوسرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے اللہ پاک نے اپنا قرآن نازل فرمائے. مولا فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. جڑے بندے مومن دنیا تے نمازاں پڑھ دینے او فلا پاک جنت دے وارث بن گئے. حضرات و نبی پاک علیہ السلام دا فرمان سنو تے ایمان تازہ فرما لو. میرے او دوسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دو ٹھنڈیاں نمازاں فجر دی عشاء دی نماز ادا کر دے. حضرات فجر اور عشاء دی نماز ادا کر دے پڑھنیاں
پڑھدیاں ساریاں نے لیکن نبی پاک نے فضیلت دسی ہے پڑھنیاں پانچ ہی نے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ فجر اور عشاء دی نماز پڑھدا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دین گے اللہ پاک جنت دا وارث بنا دین گے سبحان اللہ تے کیڑی جنت جتے بارے کسی اہل دل نے بڑی پیاری بات کی ہے اللہ اکبر کبیرہ توجہ میری طرف کری او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت نو آمنا زوال کوئی نہ او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت نو آمنا زوال کوئی نہ جنت نو رب نے سجایا ہے بڑا جنت نو رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن جے آیا ہے بڑا او تذکرہ قرآن جے آیا ہے بڑا اتھے جے ہیرے موتی لال کوئی نہ جنت جی آمنا زوال کوئی نہ جنت جی آمنا زوال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت نو آمنا زوال کوئی نہ حضرات کمال دا جملہ توجہ میری طرف کریا جے اوہ ہوا وچ اڑن والے گھوڑے ہونے نے ہوا وچ اڑن والے گھوڑے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے ایڈا سونا کسے دا خیال کوئی نہ جنت جی آمنا زوال کوئی نہ حضرات آخری جملہ توجہ کریا جے بڑا کمال دا جملہ جے حضرات جسی بھی جاننے ہیں بازارہ دے اندر اور لوجیاں جو جمعہ بازار لگ گئے اے جی دوار بازار لگ گئے اے جی ہفتہ بازار لگ گئے اسی بازارہ دے اندر جاننے ہیں او تو سانو کپڑے لب دینے او تو سانو جدیاں لب دیاں نے او تو سانو خان پین والیاں چیزاں لبنیاں نے پر رب کعبہ دی قسم ایک جمعہ بازار جنت دی اندر بھی لگے گا اس جمعہ بازار دی اندر جدیاں نہیں لبنیاں کپڑے نہیں لبنے اللہ دی قسم دنیا دار دیاں چیزاں نہیں لبنیاں اس جنت اس جڑا جمعہ بازار ہے او تو اگر لبے گا تے عرشاں والے خدا دا دیدار لبے گا سبحان اللہ او جنتی ماحول دی مثال کوئی نہ جنت جی آمنا زوال کوئی نہ ایک جنت جو جمعہ بازار لگے گا ایک جنت جو جمعہ بازار لگے گا جتے اللہ پاک دا دیدار لبے گا او جتے اللہ پاک دا دیدار لبے گا جی میں چاندنوں تک نہ محال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت جی آمنا زوال کوئی نہ میرے اوتسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ حضرات ایتے او لوگ نے جڑے نماز پڑھن والے نے نماز پڑھن والے اور دوسری سائن دے جائیے ٹائم بالکل مختصر رہ چکی ہے جڑے نماز نہیں پڑھتے جڑے نماز دی اندر غفلت کر دینے حضرات نماز دی اندر سستی کر دینے میرے آقا علیہ السلام نے فرمایا من ترک الصلاۃ متعمدن فقد کفر جس بندے نے جان بوجھ کے نماز نو ضائع کر دیتا ہے جان بوجھ کے نماز نو چھوڑ دیتا ہے اس بندے نے نماز نہیں بلکہ اللہ پاک دے نال کفر کیتا ہے اللہ اکبر کبیرہ اور نبی پاک علیہ السلام دا فرمان سنو تے ایمان تازہ فرما لو میرے اوتسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ
والسلام نے فرمایا ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، جہاں بندے اور مومن دے درمیان نماز فرق کر دیئے، کافر دے بندے دے درمیان دے اندر جڑا بندہ نماز پڑھن والا ہوئے گا وہ مومن ہے، وہ بندہ ہے، جڑا نماز نہیں پڑھتا وہ بندہ مومن ہو سکتا، وہ بندہ مومن نہیں ہو سکتا۔ حضرات نمازی بن جائیے، نمازی بن جائیے۔ میں اپنا پیغام دے کے جا رہے ہوں، رب کعبہ دی قسم تواڈے اپنے آپ تے ڈپینڈ کر جائے تسی میرے اس پیغام نو مننا ہے یا نہیں مننا۔ اللہ اکبر کبیرہ، نماز پڑھن دی بہت زیادہ اہمیت ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے معراج تے گئے نے، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آسماناں تے گئے نے، اللہ پاک نے 50 نمازاں دا تحفہ عطا فرمایا ہے، اللہ پاک نے 50 نمازاں عطا فرمائیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ، آخری اسمان سے پہنچے نے، حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقاتاں ہوئیاں، اللہ پاک دے کولوں کی لے کے آ رہے ہو؟ سونیا محبوبہ اللہ پاک دے نال ملاقاتاں کیتیاں نے، اللہ پاک نے تحفے کی عطا فرمائے نے، فرمایا سونیا موسیٰ اللہ پاک نے فلاں بھی تحفہ عطا فرمایا ہے، اللہ پاک نے فلاں بھی تحفہ عطا فرمایا ہے، انہاں تحفیاں دے وچوں قیمتی تحفہ اللہ پاک نے مینوں 50 نمازاں دا تحفہ عطا فرمایا ہے، اللہ پاک نے 50 نمازاں دا تحفہ عطا فرمایا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے سونیا محبوبہ واپس چلے جاؤ، انہاں نے کو نہیں جے پڑھنیاں، میں انہاں نو ازما چکیاں واں، میری امت دے 2 فرض ہوئیاں سی، انہاں تے او بھی کو نہیں پڑھیاں، سونیا واپس جاؤ نا انہاں نو تھوڑا کروا کیا ہو۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام بات مختصر آ رہے نے جا رہے نے، کدی میرے آقا علیہ الصلوۃ والسلام آسماناں تے جا رہے نے، کدی میرے نبی پاک زمین آخری پہلے اسمان تے آ رہے نے، اللہ اکبر کبیرہ، تے 5 نمازاں رہ چکیاں نے، 5 نمازاں۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے سونیا ایک اور چکر لگا گیا ہو، میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے پیارے بھائی موسیٰ ہن مینوں اللہ پاک دے کول جان تے شرم آندی ہے، میں اللہ پاک دے کول نہیں جانا، اے 5 نمازاں تے میری امت ضرور پڑھے گی۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نے آسمانہ تو اعلان فرما دیتا ہے سونے محبوبہ پریشان نہ ہو، غم زدہ نہ ہو، اگر میرے غلام تے تانوں شرم آندی ہے، تانوں پریشان ہوندیاں ضرورتاں نہیں، جاؤ زمین تے جاؤ اپنی امت نو میرا پیغام دے دیو، دنیا تے رہ کے 5 نمازاں اے پڑھ لین، میں اللہ انہاں لوگاں نو 50 نمازاں دا ثواب ادا کر چھڈاں گا۔ 5 نمازاں پڑھاں گے اللہ پاک 50 نمازاں دا ثواب عطا فرما دے گا۔ آج اپنے دل اور دماغ دی اندر غور و فکر کر کے ویکھو کیا اسی آج دے دن دے اندر کیا 5 نمازاں پڑھیاں نے؟ اللہ دی قسم کچھ ایسے لوگ بھی ملن گے جنہاں نے آج فجر دی نماز ہی نہیں پڑھی ہوئے گی، فجر دی نماز نہ پڑھی ہوئے گی۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک روایت دی اندر ہوندے میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ اکرام دیاں صفاں سیدھیاں کر رہے نے، صحابہ اکرام جہاد دیاں تیاریاں کر رہے نے، عصر دی نماز ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نماز عصر قضا ہو گئی، نماز نہ پڑھی گئی، میرے آقا علیہ الصلوۃ والسلام غفور الرحیم نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام رحمت للعالمین نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام سے انہاں مکے والیاں نے کتنے ظلم کیتے، میرے آقا نے بد دعاواں نہیں دیجیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام سے انہاں نے قبر تے گندی اوجری سڑ دیتی، میرے آقا نے بد دعاواں نہیں دیجیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں نو طلاقاں دے دیتیاں، میرے آقا نے انہاں تے بد دعاواں نہیں کیتیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام سے صحابہ اکرام نو بے دردی دے نال شہید کر دیتا، میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں، میرے آقا نے بد دعاواں نہیں دیتیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی زینب دے پیٹ دے اندر خنجر مار دیتا، میرے آقا نے بد دعاواں نہیں کیتیاں، کتنے ظلم ہوئے، میرے آقا نے
بد دعاواں نہیں دتیاں جدوں نماز دی واری آئی جدوں نماز دا وقت دا ٹائم آیا میرے آقا نے انج کر کے آسماناں دی طرف ہاتھ اٹھا لے فرمایا اللہ انہاں لوگاں تو جنہاں لوگاں دی وجہ تو میں محمد دی نماز عصر قضا ہو گئی نماز نہیں پڑھ سکیا اللہ انہاں دے پیٹاں نو بھی اگ دے نال بھر دے اللہ انہاں دیاں قبراں نو بھی اگ دے نال بھر دے انہاں دے پیٹاں نو بھی اگ نال بھر دے انہاں دیاں قبراں نو بھی جہنم دا گڑا بنا دے حضرات اج سوچو میرے نبی پاک تے رحمت بن کے آئے رحمت دی رحمت بن کے آئے جدوں نماز دا وقت آیا ہے میرے نبی پاک نے بد دعاواں کرنی شروع کر دتیاں نے اللہ کے دعا ہے اللہ سانو سارے نو پنج وقت دا پکا اور سچا نمازی بنائے اور اج تو ہی اللہ پاک ساسی اج اللہ دے گھر دے اندر بیٹھ کے اج ہی توبہ کرو اللہ پاک نہ وعدہ کرو میری عادت نہیں کہ میں تواڈے کولوں وعدے لواں اللہ پاک دے نال وعدہ کرو اج تو بعد دنیا دے اندر رہ کے کدی نماز چھوڑاں گے نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دنیا تے رہ کے نماز نو چھوڑ دیندا ہے کل قیامت دا دن ہوئے گا اس بندے دا حشر اور انجام فرعون دے نال ہوئے گا قارون دے نال ہوئے گا حامان دے نال ہوئے گا ابی بن خلف دے نال ہوئے گا حضرات سوچو فرعون کتے حامان کتے ابی بن خلف کتے مطلب ہے جڑا بے نمازی ہے او دا حشر قارون دے نال ہونا ہے فرعون دے نال ہونا ہے سمجھ جاؤ کہ ساڈا پھر ٹھکانہ جہنم ہی ہے جڑے بے نمازی نے اللہ کے دعا ہے اللہ سانو سارے نو پنج وقت دا پکا اور سچا نمازی بنائے اور اللہ پاک سانو سارے نو توبۃ نصوحا کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین